ہوئے بچے ہو میں تانوں بھی کہاں گا نہ گھبرایا کرو استاد مار لے پریشان نہ ہویا کرو کھانا اچھا نہ لبے مدارس اندر دل نہ درب تنگ کریا کرو کوئی گل نہیں اے تنگیاں اے پریشانیاں انہاں دا بدلہ تانوں بڑا بڑا لبنا جے اللہ تانوں بڑی عزت دینی جے اے جڑا فقیر طالب علم تواڈے سامنے بیٹھا ہے میں جدوں پڑھدا سی نا مدرسے دے اندر ساہیوال میرا جڑا بائی پنڈ ہے میرے پنڈ تو 25 کلومیٹر دی مسافرت تے ساہیوال دی غربت سی کر دے اندر کچھ حالات انج دے سن تے 10 کلومیٹر تک کوئی سواری نہیں سی ملیا کر دی جدوں میں گھر آندا سی میرے ابو جی پیدل مینوں 10 کلومیٹر چھڈن واسطے جاندے سن او تو کوئی سواری ملیا کر دی ایک دو دفعہ ایسا بھی ہویا ساڈے کول گھر دا سائیکل بھی نہیں سی ہویا کردا بڑی غربت سی حضرات محترم اس ویلے شاید میرے ابو کو کرایا کوئی نہیں سی یا سواری نہ لبی میرے ابو جی 2 مرتبہ میں 25 کلومیٹر پیدل چھڑن واسطے گئے ساہیوال جامعہ عزیزیہ بابا جی یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ دے ادارے دے اندر ایک مرتبہ جا رہے سی میرے پیرے چ چھالے بن گئے تے میں بہ گیا درخت دے تھلے میرے ابو جی نے مینوں گود وچ بٹھا لیا تے میں رون لگ پیا میں آکھیا میرے کول نہیں پڑھیا جاندا میں نہیں جے پڑھنا دین اینوں کی فائدہ لبے گا لوکاں دے بچے آندے نے اینا خرچہ لے کے آندے نے بچے آندے نے کروں چیزاں بنوا کے لے کے آندے نے تے اسی آنا میں آنا وا میرے کول کرایہ تک نہیں ہوندا ساڈے کول سائیکل بھی کوئی نہیں جڑے سائیکل تے تسی مینوں مدرسے چھڈیا ہو نہیں پڑھیا جاندا میرے کولوں میں محنت کر لاں گا مزدوریاں کر لاں گا تسی بھی بڈھے ہو گئے ابو جی تواڈے کول بھی اینا نہیں تریا جاندا چھڈو مینوں پڑھان نوں تے میرے باپ دیاں اکھیاں برس پئیاں تے مینوں جوتی چ بٹھا کے میری پچھانی تے بوسا دے کے میرے ابو جی کہندے پتر تو نہ گھبرا نہ پریشان ہو ایویں دل تنگ کیتی جانا ہے حالات سدا ہی کچھ نہیں رہا کر دے اللہ کرم کر جا اوے میرا بیٹا میں تینوں دین پڑھاندا پیا ہاں قرآن پڑھاندا پیا تو سائیکل نوں روئی جانا ہے میرا پتر ہے تو دین پڑھ جا اللہ تینوں گڈیاں عطا کر چھڈے گا تو قرآن پڑھ جا اللہ تینوں عزت عطا کر چھڈے گا اج لوگ ساڈے استقبال وچ کھڑے ہوندے نے اج ساڈے نام دے پوسٹر لائے جاندے نے اج گڈیاں موجود نے کوٹھیاں موجود نے پر بابا دعاواں دین والا دنیا تے نہیں رہ گیا بڑا دل اندر ارمان ہے ابو جی اج تسی موجود ہوندے 99 شمالی اندر اپنے لچار جے پتر دیاں گلاں سن دے تہاڈا دل کنا راضی ہوندا پر اللہ دی قسم ہو سونے ہو اے مرضیاں تے اللہ دیاں نے پر میں تانوں سچی گل پیا دسنا اگر دین نہ ہوندا اگر قرآن نہ ہوندا تسی ساڈی شکل ہی نہ ویکھی ہوندی تانوں ساڈا پتہ ہی کوئی نہ ہوندا اے ملاقاتاں دا سبب دین ہے اے ساڈے جناب عزتاں تے شہرتاں دا سبب قرآن پاک ہے قرآن پڑھیا کرو اوے بچیاں نہ گھبرایا کرو دین دے والا جو قرآن پڑھ جو عزت بڑی لبے گی حافظ قرآن اللہ نے پتہ ہے کی کہنا ہے میدان معاشر اندر اج قرآن پڑھ دا جا تے منزل چڑھ دا جا جتے اج تیری بننا سے اوتھے ویکھ اج میری عطا اوتھے ویکھ اج میری عطا اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے مر جان والے اچ شان والے